کہ کیہڑے رتبے شہیداں دے، اوہدا منکر کیا جانے، یا کوئی عاشق دسا سکدا اے یا اس در دا گدا جانے۔ میں کے دساں وفاواں نوں، وفا دی انتہا جانے، یا اوہ حسرت دسا سکدا اے جیہڑا سورج ولا جانے۔ ولا جانے، کیا بات ہے۔ بسم اللہ، تہاڈے سننے۔ ماشاءاللہ جی۔ یا اوہ حسرت دسا سکدا اے جیہڑا سورج ولا جانے۔ اور اس کربل دی دھرتی دے نمازی نوں سلام آکھاں، جے لجپالی دی گل آوے تاں غازی نوں سلام آکھاں۔ محبتاں جی، اک چیز بہوں سناونی ضروری اے۔ اس توں بعد دوہڑے یا جیہڑے کم کرن آئے بیٹھے ہو تاں سناونا۔ اک ماں دے بارے خیال، اگر دل لگدا پیا گل میری تاں تاڑی مارو، مینوں پتہ لگے میں سنسو۔ اک چھوٹا جیہا بچہ جس اس دنیا تے آنا نا، اوہ کے ویکھدا؟ ساجد، دوہڑے وت ساری دیہاڑ پڑھدے رہاں تاں پڑھدے رہساں۔ گل ایہی چھوڑ ونجو عوام دے سامنے جیہڑی پچھے یاد کریندی رہے۔ اچھا، بچہ دنیا تے آنا نا، اوہ کے ویکھدا تے ماں کے ویکھدی؟ کیونکہ اس لے ماں تے بچہ کول ہوندے اور اوہ غریب ماں دا بچہ ہونا، اوہ وڈا کیویں تھینا، اس دے میں تھوڑے جیہے حالات سناواں۔ اگر توجہ کریسو تاں میرے آونے دا مقصد پورا ہو ویسی۔ اوہ بچہ آکھدا کہ اکھ جے کھولی تاں جنت دی دھرتی ڈٹھی، نالے بسم اللہ پڑھدی زباں ویکھی اے۔ اکھ جے کھولی تاں جنت دی دھرتی ڈٹھی۔ ماں جنت دی دھرتی، سمجھدار لوگ کوں سمجھ آنی پئی ہوسی۔ اکھ جے کھولی تاں جنت دی دھرتی ڈٹھی، نالے بسم اللہ پڑھدی زباں ویکھی اے۔ جیندے پیار اچ نہ قطرہ ملاوٹ دا ہے، واحد ہستی زمانے تے ماں ویکھی اے۔ تاڑی تے کوئی پابندی نہیں یار۔ واحد ہستی زمانے تے ماں ویکھی اے۔ اور بچہ آکھدا، مینوں اتنا یاد اے محبت دے ویہڑے جداں انگلی نپ کے ٹریندی رہی، میرے نال ٹردی میرا بستہ چا کے، اور غریبی دے وچ مینوں پڑھیندی رہی، اور میرے منہ چوں نکلی اوہ پورا کریندی، بھاویں قرضے سر اتے چیندی رہی۔ اور اگر ضد میں کرنی میں چھٹی کریساں، اوہ کچھڑی تے چا کے پہنچیندی رہی۔ بڑی اوکھی گھر دے اوہ پاسے ٹری، مینوں کتنے دے کے دلاسے ٹری۔ اوہ مینوں دھپ بے چینی دی جاں وی لگی، اس دی شفقت دی سر اتے چھاں ویکھی اے۔ محبت جی، ایہہ سنو جی۔ مینوں دھپ بے چینی دی جاں وی لگی، اس دی شفقت دی سر اتے چھاں ویکھی اے۔ جیندے پیار اچ نہ قطرہ ملاوٹ دا ہے، واحد ہستی زمانے تے ماں ویکھی اے۔ اور شعر بڑا نفیس جیہا، ساجد توجہ۔ کدے مینوں چمیندی تے چم کے اکھیندی، نہ تیں کوئی ہمیشہ نادان ہونا اے۔ اور کدے مینوں چمیندی تے چم کے اکھیندی، نہ تیں کوئی ہمیشہ نادان ہونا اے۔ میں تینوں پڑھیساں تے افسر بنیساں، توں ہاں میری عزت تے شان ہونا اے۔ اور کریں پاس پرچے توں محنت میری دے، تیرے سر تے ہک امتحان ہونا اے۔ او کدے میں وی خوشیاں دے جھولے جھلیساں، جداں میرا پتر جوان جوان ہونا اے۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ بہت شکریہ ملک نوید توکا وان صاحب۔ کدے مینوں چمیندی تے چم کے اکھیندی، نہ تیں کوئی ہمیشہ نادان ہونا اے۔ میں تینوں پڑھیساں تے افسر بنیساں، توں ہاں میری عزت تے شان ہونا اے۔ اور کریں پاس پرچے توں محنت میری دے، تیرے سر تے ہک امتحان ہونا اے۔ کدے میں وی خوشیاں دے جھولے جھلیساں، جداں میرا پتر جوان ہونا اے۔ کدے ماں دا حق کر ادا کوئی نہ سگیا، وفاواں دے قرضے چکا کوئی نہ سگیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کدے ماں دا حق کر ادا کوئی نہ سگیا، وفاواں دے قرضے چکا کوئی نہ سگیا۔ توجہ، مینوں تاں ڈوری دعا دی اڈیندی گئی، میں تاں چوٹی بلندیاں دی تاں ویکھی۔ تاں ویکھی ہے، واہ جی واہ۔ مینوں تاں ڈوری دعا دی اڈیندی گئی، میں تاں چوٹی بلندیاں دی تاں ویکھی ہے۔ جیندے پیار اچ نہ قطرہ ملاوٹ دا ہے، واحد ہستی زمانے تے ماں ویکھی اے۔ اچھا، ہک شعر نا جی، محبتاں بیٹے، ہک شعر۔ جس لے او بچہ سکول ویندا نا، سارے بچے ویندے ہوسن، تو ماں دے کے دل وچ گل ہوندی اے؟ او ماں بچہ منظر کے ویکھدا سکولوں ہٹ کے۔ بچہ آکھدا، میں گھر پڑھ کے ہٹنا، مہاٹھ وچ کھلو کے خدا نال سینے دے لاون وی یاد اے۔ ماواں وت پیے تے کھلیاں ہوندیاں۔ میں گھر پڑھ کے ہٹنا، مہاٹھاں چ کھلو کے خدا نال سینے دے لاون وی یاد اے۔ او گاوی لسی تے روٹی مکئی دی، میڈے کان گندلاں پکاون وی یاد اے۔ میڈے کان گندلاں پکاون وی یاد اے۔ اور میں لوڈاں توں رسنا، توجہ ساجد، میں لوڈاں توں رسنا مناون دی خاطر، جوانی دے پیپٹ منگاون وی یاد اے۔ او خفتاں توں پچھے نمازاں تے کلمے مینوں جھڑک دے کے پڑھاون وی یاد اے۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ او خفتاں توں پچھے نمازاں تے کلمے۔ اج کل دے چاچا فیروز لوکاں نہیں پتہ انہاں گلاں دا۔ جس لے پرانے لوک بیٹھے ہوسن، انہاں پتہ سی اساں انجے وقت گزارا کہ میرے سر دے او خفتاں توں پچھے نمازاں تے کلمے مینوں جھڑکاں دے کے پڑھاون وی یاد اے، اور میرے سر نوں جھولی دے وچ چا رکھیندی، میڈے نال ہک گل او اکثر کریندی، میڈی ممتا دے باغ وچ بہار آ گئی، بن پتر دے میں رج کے خزاں ویکھی اے۔ واہ جی واہ۔ جیندے پیار وچ نہ قطرہ ملاوٹ دا ہے، واحد ہستی زمانے تے ماں ویکھی اے۔ اچھا، ہک نا اس دی زندگی وچ بڑا اوپرا جا، جس لے او جوان ہونا تے بڑا پریشانیاں چ پونا تے زمانے دیاں الجھناں چ پونا نا، ہک ذہن وچ گل آنی، بچپن یاد آنا۔ تاں او مہربانی بھائی، شعر سننا جی، بڑا توجہ نال، کہ او اللہ دی نعمت جیہڑی سن کے تے منظور اللہ کریندا۔ بہوں توجہ نال شعر سنائے جی۔ جیہڑی سن کے تے منظور اللہ کریندا، کوئی ایندی دلوں دعا دیوے ہا۔ میرے سر توں آئی ہوئی بلا ٹل ویندی، کوئی تاں منتاں دے چاول پکا دیوے ہا۔ جیو، جیو، ماشاءاللہ۔ اور پریشان میری جوانی دے بدلے کوئی میرا بچپن ولا دیوے ہا۔ بڑا عرصہ ہویا میڈے کن پئے سکدے، کوئی ماں دی لوری سنا دیوے ہا۔ کوئی ماں دی لوری سنا دیوے ہا۔ اور دوستو، میں تاں ماں دی محبت سنیندا پیاں، سچے لفظاں دی تسبیح پوریندا پیاں۔ مینوں ساری دنیا دے دکھ بھل گئے، اوہدی صورت پیاری میں جاں ویکھی اے۔ جیندے پیار اچ نہ قطرہ ملاوٹ دا ہے، واحد ہستی زمانے تے ماں ویکھی اے۔ آخری شعر اور بڑی گواہی نال شعر پڑھساں کہ ماں دا رتبہ کتھے کتھے کم آنا۔ ساجد، دوہڑا شعر سننا، کیونکہ اساں لوکاں اے وی نہیں پتہ بس ساڈے گھر ہستیاں بیٹھیاں کیہڑیاں۔ کئی ایسے کملے لوک وی ہن جیہڑے اس رشتے دی سمجھ ہی نہیں۔ اللہ پاک معافی دیوے جی۔ تے شاید میرے پڑھنے دا مطلب اے وے کہ کوئی کملے وی ودے ودے ہونے، کہیں ہکی دے گل ذہن وچ آ گئی، یار بندہ جیہڑی گل کر گیا تو ٹھیک ہے۔ اور کیونکہ اے اللہ دی نعمت نظر کیویں آوے جے دیداں دے قابل نگاہواں نہ ہون۔ جس لے سنگیو اسی سمجھ ہی نہ رکھ سکدے، ساڈی اکھ تک ہی نہیں سکدی بھائی بیٹھی کون ہے۔ وت اوہدی قدر دا کیویں پتہ لگے؟ شعر تے توجہ کہ اے اللہ دی نعمت نظر کیویں آوے جے دیداں دے قابل نگاہواں نہ ہوون۔ کدے اس دی قربت تے عظمت نہ بھلیے، کدے اس دی شان وچ خطاواں نہ ہوون۔ کدے اس دی شان وچ خطاواں نہ ہوون۔ اور بڑا سوچ سمجھ کے راہ تے ٹریندا ہے۔ اگر گھر دے وچ زندہ ماواں نہ ہوون، او موسیٰ جیہی وی ہستی نوں رب چا آکھیندا، اگر کنڈ دے پچھے دعاواں نہ ہوون۔ دعاواں نہ ہوون۔ واہ جی واہ، بہت اچھے۔ موسیٰ جیہی وی ہستی نوں رب چا آکھیندا، اگر کنڈ دے پچھے دعاواں نہ ہوون۔ اور دوستا، میں ہک منظر بڑا دلربا ویکھیا۔ توجہ یار میرے آخری شعر تے۔ میں ہک منظر بڑا دلربا ویکھیا، ماں دے چہرے چوں حسرت خدا ویکھیا۔ جی۔ میں ہک منظر بڑا دلربا ویکھیا، ماں دے چہرے چوں حسرت خدا ویکھیا۔ او گھر دے وچ انہاں لوکاں تاں حج کر لیا ہے، کر کے ماں پیو دی خدمت جنہاں ویکھیا۔ جنہاں ویکھیا۔ واہ جی واہ۔ جیندے پیار وچ نہ قطرہ ملاوٹ دا ہے، واحد ہستی زمانے تے ماں ویکھی۔ ماں ویکھی ہے۔ ماشاءاللہ جی۔ مہربانی، ہک واری تاڑی مارو جی سارے دوست۔ جیہڑا ہے نا جی دوہڑا، ایہہ ہک ہوا وے۔ آہ، ماشاءاللہ، تہاڈیاں سمجھاں۔ مہربانی جناب، بہت خوشی۔ ایہہ میں ہک دو چیزاں اس توں تہانوں سنا دتیاں۔ اچھا، تیرے نال میں بھائی ہک وعدہ کیتا ہے ساجد، بالکل نویں مسدس پہلی ویری۔ مہربانی جناب، بہت شکریہ، بڑی مہربانی۔ ٹھیک ہے جی، مہربانی جناب۔ ہک مسدس نویں بالکل جی، جیہڑی اجے لوکاں نہ سنی ہوسی، توجہ نال سنائے کہ اول توں لے کے اخیر تائیں جہان سارا حسین دا ہے۔ اول توں گھن کے اخیر تائیں جہان سارا حسین دا ہے۔ دین ساڈے جو کول پہنچا، احسان سارا حسین دا ہے۔ اور قرآن سارا حسین دا ہے۔ حسین سارا قرآن دا ہے، قرآن سارا حسین دا ہے۔ میری سوچاں دے کاغذاں تے دیوان سارا حسین دا ہے۔ اور نبی دی اکھ دا حسین چین ہے۔ نبی دی اکھ دا حسین چین ہے، علی دی پگ دا حسین وارث۔ خدا وی حسرت گواہیاں دیندا ہے، سارے جگ دا حسین وارث۔ ماشاءاللہ۔